محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجید. اب آپ سے گزارش ہے، یہ جو سکوٹی والے باپ ہیں کیا کر رہے ہیں، ان سے گزارش ہے باپ کو اندر بٹھائیں یا باہر بھیج دیں. یہ دروازے کے پاس نش ڈالا ہوا ہے انہوں نے. سکوٹی والے ذرا صحیح طریقے سے ڈیوٹی ساتھ جام دیں اور دوست باپ تعاون کریں، ان سے تشریف رکھیں، کھڑے نہ ہو، باتیں نہ کریں گیٹ کے پاس. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من اهلي رب زدني علما رب زدني حلما رب زدنی فہما رب زدنی عملا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. اہلا و سہلا مرحبا. صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم.
ونحن علی ذلک میں دنوں نے کہا میں ویسے بھی ٹھیک نہیں تسی کھانا کھا لو میرے تے رحم ہوئے گا تہاڈا اے جگہ ٹھیک نہیں ویسے نا بیان ہو تھوڑی دیر تسی کیا ہے ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے سڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ایدن المحبت کر کے ایدت عمل کرنے دی توفیق عطا فرمائے حضرات جس طرح کہ تسی زیارت فرما چکے ہو میرے تو بعد انشاءاللہ العزیز مناظر اسلام خطیب پاکستان ببر شیر خطیب استاد محترم حضرت مولانا حافظ عمر صدیق صاحب حافظہ اللہ تعالی تشریف لیا چکے نے بڑا ہی جاندار شاندار انشاءاللہ العزیز انہاں دا خطاب ہوئے گا میں تو اڈے کے گزارش کرنا کہ اگے جگہ ہے تھوڑے تھوڑے اللہ واسطے اگے آجو آجو ماشاءاللہ دوریاں ویسے بھی چنگی ہیں میں وینا پیا ماشاءاللہ میری مسجد جمعہ پڑھنے والے ڈسکے ہوئی ساتھی آئے دے نے ایڈی ایڈی دورو دوست سیال کٹو میسج کر دیں اسی 6 گڑیاں بدلیاں اور میں کہا لائیو چال دا اتھے ہی بیک لو وہ کہنے لگے جی لائیو ہی بیکنا ہے تو پھر ایڈا پھا کیوں لیا تو جی ایڈی دور آگے تھوڑا تھوڑا ماشاءاللہ تاکہ باہر ہونے والے ساتھی جڑے نا انہاں واسطے آسانی ہو جائے گھنٹہ پورا کرنا ثواب 11 بجے تک مدین سب لیٹ رہتا جی ٹھیک حضرات آج دا یہ عظیم و شان پروگرام سیرت تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم دے نام تو معصوم کیتا گیا میں انتہائی مشکور ہاں فاضل نوجوان مقرر دی شان حضرت مولانا حافظ عمر سلفی صاحب حافظہ اللہ تعالی ملک زین صاحب اور دیگر انہاں دے رفقا اور تشریف فرمانے حضرت مولانا عبد الرحمن سلفی صاحب بزرگ عالم دین حافظہ اللہ تعالی اور دیگر میرے احباب میرے بزرگ میرے محترم اللہ کو دعائے اللہ تعالیٰ تمام علماء کرام دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے تسی احباب بڑی دور دراز جو سفر کر کے آئے ہو اللہ تعالیٰ تو آڑی حاضری بھی اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے جو بلند آواز نال آمین آکے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے
جو اس تو بھی اچھی آکھے اللہ اسے سال نصیب فرمائے، جو اس تو بھی بلند آکھے اللہ کسے دے خرچے جو نصیب فرمائے۔ سستی کرو گے تو پھر گل لمبی ہو جائے گی، جے جرت دا مظاہرہ کرو گے تو پتہ چلے گا۔ حضرت صاحب کہہ رہے سن جے سستی کرو پھر اپنے اپنے خرچے جو۔ میں دعا اس واسطے ہر پروگرام چ کرنا، اللہ تعالیٰ نے میرے حق دے اندر تواڈے تو پہلو قبول فرما رہی، میں انشاءاللہ 27 نو جا رہا تے کسے دے خرچے جو جا رہا۔ اج دی تاریخ سی میری، اج دی 7:30 بجے دی فلائٹ سی۔ میں انہاں دوستاں نو آکھیا، میں کہا یار وہ پروگرام بڑی محبت والا ہے، اس واسطے تسی تاریخ اگے کر دیو۔ انہاں دی شفقت ہے، انہاں 27 تاریخ کر دیتی ہے، تو انہیں انجی سمجھے آئے کہ تسی بھی اتھے تو میں بھی اتھے ہی ہاں، اے نہ ہے میں جہاز تے ہوا تو تسی کسی اور مقام تے ہو۔ ذرا توجہ دے نال بیٹھو، اگر کوئی گل سمجھ دے اندر آئے تو ضرور کوشش کرے آجے کہ میری حوصلہ افزائی ہو سکے۔ پہلی دفعہ تھوڑے نال ملاقات ہے، پہلی دفعہ وزیر آباد دے اس پروگرام دے اندر میں حاضری دی، اپنے آپ واسطے بڑا شرف سمجھنا، تے کوشش کرے آجے کہ مینوں اس حاضری دے اندر کوئی فائدہ حاصل ہو سکے۔ میں اپنے واسطے کچھ باتاں کرنا چاہنا اور کچھ کوشش کراں گا تواڈی خدمت دے اندر، تواڈی صحت واسطے بھی باتاں مفید ہون، تواڈے ایمان واسطے بھی باتاں مفید ہون۔ حضرات توجہ فرمائیے، کانفرنس دے حوالے دے نال حافظ صاحب نے جو مینوں مضمون دیتا ختم نبوت دے حوالے دے نال، عقیدہ ختم نبوت دے اتے انشاءاللہ العزیز میں بات کرنی ہے۔ تو بات اتھوں شروع کراں گے کہ حضرات کوئی بھی نبی کسے عبادت دے لائق، کسے وی پرستش دے لائق نہیں ہوندا، اور کوئی بھی نبی اپنی مرضی دے نال نبی نہیں بندا، کوئی بھی نبی کسے خدمت دے عوض دے اندر نبی نہیں بنایا جاندا۔ زیادہ نیکیاں کرن دی وجہ تو، زیادہ اچھا کردار ہون دی وجہ تو اللہ تعالیٰ نبوت دا منصب عطا نہیں کر دے، بلکہ اللہ تبارک و تعالیٰ اپنے خاص بندیاں نو اس خاص مشن واسطے چن لیندے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذوالجلال والاکرام نے اس لڑی دے اندر سب تو اخیر تے جا کے آپ علیہ السلام دا انتخاب فرمایا۔ آپ علیہ السلام امام الانبیاء بھی بنے، امام المرسلین بھی بنے، خاتم النبیین دا تاج بھی میرے پیغمبر علیہ السلام نے پہنیا۔ حضرات عقیدہ اہل حدیث دے اندر، اہل عقیدہ ختم نبوت دے اندر اہل حدیث دی دعوت جانیے، اہل حدیث دا موقف جانیے۔ اسی اس بات تے پہنچے ہاں، اس بات دا اعلان کرنے ہاں کہ دنیا دے اندر پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت تو بعد اگر کوئی نبی ہون دا دعویٰ کردہ ہے، اللہ دی قسم اہل حدیث دے نزدیک او بندہ کافر ہے۔ جیڑا او دے دعوے نو مندہ تسلیم کردہ ہے او بھی بندہ کافر ہے۔ جیڑا میرے پیغمبر علیہ السلام دی ختم نبوت دیتے شک کر کے او دے کولو او دی نبوت دی دلیل تا سوال کردہ تقاضا کردہ اہل حدیث دے نزدیک وہ بھی بندہ کافر ہے۔ حضرات غور فرمائیے، جدو اللہ ذوالجلال والاکرام نے اس سلسلے نو ختم کر دیتا ہوئے اللہ دے پیغمبر علیہ السلام دیتے، آمنہ دے لال علیہ السلام دیتے ایک نبوت دا تاج، ایک ختم نبوت دا تاج پہنایا ہے، اور اللہ دے قرآن نے واضح اعلان کیتا ہے، اصل بھی بیان فرمایا ہے، واضح بھی بیان فرمایا ہے۔ جدو واضح حکم آ جاندہ ہے پھر اس تو بعد کوئی بندہ او دے اندر شک شبے دا اظہار کرے، اس تو بعد کوئی بندہ او دی واضح دلیل تو بعد او دی مخالفت دے اندر اعلان کرے، لوگوں اہل حدیثوں نو مسلمان منن واسطے تیار نہیں۔ آؤ قرآن دے اندروں چند باتا میں تو صحباب دے سامنے پیش کرا اور اپنی مضبوطی دلیل دی مضبوطی دے واسطے عقیدہ اہل حدیث نو وعدے فرماوا۔ اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو۔ اللہ جی کی اعلان فرمایا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔
اللہ ذوالجلال والاکرام فرماندے نے سونے اعلان کر دیو نے اعلان کر دیو اپنی ختم نبوت دا اعلان کر دیو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دنیا دے اندر آئے نے اور لوگوں اللہ ذوالجلال والاکرام نے ایک نبوت دا تاج عطا فرمایا ایک میرے پیغمبر نو ختم نبوت دا تاج عطا فرمایا اور سوال کرنے والا سوال کرے گا اگر آدم علیہ السلام تو بعد نبی آ سکدا وے نوح علیہ السلام تو بعد نبی آ سکدا ہے پھر آمنہ دلال علیہ السلام تو بعد نبی کیوں نہیں آ سکدا حضرت ابراہیم علیہ السلام تو بعد نبی آ سکدا وے پھر آمنہ دلال علیہ السلام تو بعد نبی کیوں نہیں آ سکدا حضرات توجہ فرمائیے میں بات سمجھانا چاہنا اللہ ذوالجلال والاکرام نے آدم علیہ السلام تو بعد نبوت دی گنجائش رکھی ہے حضرت نوح علیہ السلام تو بعد نبوت دی گنجائش رکھی ہے اللہ نے حضرت موسیٰ علیہ السلام تو بعد گنجائش رکھی ہے اللہ دے قرآن دے اندروں دلائل پیش کرنا چاہنا اللہ ذوالجلال والاکرام نے پہلے نبی جیڑے نے انہوں نے ایک امت دی طرف نبی بنا کے بھیجیا ہے ایک علاقے دا نبی بنا کے بھیجیا ہے ایک زبان والے لوگاں دا نبی بنا کے بھیجیا ہے ایک وقت واسے نبی بنا کے بھیجیا ہے اللہ ذوالجلال والاکرام دے قرآن جو دلیل سننا اللہ فرما دینے وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ فَلَا تَكُنْ فِي مِرْيَةٍ مِّن لِقَائِهِ وَجَعَلْنَاهُ هُدًى لِبَنِي إِسْرَائِيلَ وَجَعَلْنَا مِنْهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا لَمَّا صَبَرُوا وَكَانُوا بِآيَاتِنَا يُوقِنُونَ اللہ دے نبی موسیٰ علیہ السلام تو بعد نبی آ سکتا ہے اس واسطے کہ اللہ دے نبی موسیٰ ایک قوم دے نبی بن کے آئے نے اور بنی اسرائیل دے نبی بن کے آئے نے انہوں تو بعد نبی آ سکتا ہے اس واسطے کہ پوری دنیا صرف ایک قوم نہیں نا الگ الگ قوماں نے الگ الگ علاقے نے الگ الگ زباناں نے اس واسطے اللہ ذوالجلال والاکرام دے نبی موسیٰ علیہ السلام تو بعد بھی نبی آ سکتا ہے اللہ دا قرآن دوسرا موقع اللہ فرماندے نے اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ أَنْ أَنذِرْ قَوْمَكَ مِنْ قَبْلِ أَن يَأْتِيَهُمْ عَذَابٌ أَلِيمٌ حضرت نوح علیہ السلام تو بعد بھی نبی آ سکتا ہے اس واسطے کہ حضرت نوح علیہ السلام بھی اپنی قوم دے نبی بن کے آئے نے پوری کائنات دے لوگاں دے نبی بن کے نہیں آئے تیسرے نبی دی گل کرنا وا وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا اے لوگو حضرت صالح علیہ السلام بھی قوم سمود دی طرف نبی بن کے آئے نے اے نہ تو بعد بھی نبی آ سکتا اے دی وجہ ہے کہ ایک قوم دے نبی بن کے آئے نے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا اللہ دے نبی ہود علیہ السلام بھی قوم عاد صرف نبی بن کے آئے نے پوری کائنات دے نبی نہیں بن کے آئے اس واسطے نہ تو بعد بھی نبی آ سکتا ہے اللہ دا قرآن ایک اور نبی دی گل کرا وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا حضرت شعیب علیہ السلام آئے نے تے صرف مدین والیاں وال آئے نے اس واسطے نہ تو بعد بھی اللہ دا نبی آ سکتا ہے اور گل مقدی مکا جاواں حضرت عیسیٰ علیہ السلام میرے پیغمبر تو پہلے نبی نے اللہ ذوالجلال والاکرام نے انہاں دے بارے اندر بھی اعلان فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام بھی آئے نے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے بھی پوری کائنات دے لوگوں دے نبی بن کے نہیں آئے بلکہ قوم بنی اسرائیل دے نبی بن کے آئے نے اس واسطے لوگوں صرف بنی اسرائیل اے دا نبی بن کے آنا کافی نہیں بلکہ دیگر قوماں بھی موجود نے جدو آمنہ دلال علیہ السلام دیاں باریاں آئیاں میرے تے تواڈے محبوب دیاں باریاں آئیاں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دیاں باریاں آئیاں اللہ ذوالجلال والاکرام نے انداز تبدیل
دیتے نے، الفاظ تبدیل فرما دیتے نے۔ رب العالمین نے کی اعلان فرمایا، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ اللہ ذوالجلال والاکرام نے آمنہ دلال علیہ السلام دے بارے اندر فرمایا، سونیا تسی پوری کائنات دے لوگ، پوری کائنات دے لوگ جڑے نے انہاں واسطے تسی کافی ہو، تسی کافی ہو۔ حضرات غور فرمائیے، اور قرآن دے اندر جڑی نبی دے آمدی ضرورت ہے، اللہ ذوالجلال والاکرام نے پہلے نبی ایک قوم تے ایک علاقے دے ایک بستی دے نبی ہون دی وجہ تو انہاں تو بعد نبی آنا سی، نبی آ سکدا سی، لیکن جدوں میرے آقا علیہ السلام دیاں واریاں آئیا، اللہ ذوالجلال نے پوری کائنات دے لوگاں واسطے آمنہ دلال علیہ السلام دی نبوت نو اور رسالت نو کافی بنا دیتا ہے۔ اس واسطے آج تو بعد اس معاملے دے اندر اور نبی دی آمدی گنجائش کوئی نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے اصل بھی بیان فرمایا اور ایدی واضح دلیل بھی بیان فرمائی ہے، ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ ان نبی آمدی ضرورت نہیں، کیونکہ آقا علیہ السلام کل کائنات نبی بن کے آگے نے۔ اس واسطے لوگوں اہل حدیث دا اعلان ہے، اس تو بعد جڑا نبی ہون دا اعلان کرے وہ بھی بندہ کافر ہے، اور جڑا اس نبی تے ایمان لے آوے وہ بھی بندہ کافر ہے، تے جڑا میرے پیغمبر دی ختم نبوت شک کر کے ایدے کولو نبوت دی دلیل منگدا ہے اور لوگوں وہ بھی بندہ کافر ہے۔ حضرات غور فرمائیے، ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ میرے پیغمبر علیہ السلام کوئی مخصوص ایک قوم دے نبی بن کے نہیں آئے، ایک علاقے دے نبی بن کے نہیں آئے، ایک بستی دے نبی بن کے نہیں آئے، تھوڑے وقت واسطے نبی بن کے نہیں آئے، بلکہ میرے رب نے قرآن دے اندر رسول بیان فرمایا ہے، لفظ ناصر بیان فرمایا ہے۔ آؤ لوگوں ذرا غور فرما لو نا، اللہ نے اپنی ذات بارے اندر اعلان کیتا تے فرمایا، یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، لوگ تسی سارے فقیر ہو، میں کلا غنیا۔ اللہ ذوالجلال نے لفظ ناس دے نال بیان فرمایا، لفظ ناس دے اندر پوری کائنات ہندی ہے، جدا جدا رب عرش والا خدا ہے او دے باؤ سن لو، لفظ ناس دے اندر ہوندا ہے، لفظ ناس دے اندر عیسائی بھی ہوندا ہے، یہودی بھی ہوندا، مجوسی بھی ہوندا ہے، پانی والا بھی ہوندا، خشکی والا بھی ہوندا ہے، گورا بھی ہوندا، کالا بھی ہوندا، عربی بھی ہوندا، عجمی بھی ہوندا، پہلے بھی ہوندے نے پچھلے بھی ہمدے نے۔ اللہ ذوالجلال نے لفظ ناس بولیا اور لفظ ناس دوسرے مقام تے رب نے بولیا کی اندر رب دا قرآن، اشہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس۔ اللہ ذوالجلال نے تے بھی لفظ للناس بولیا ہے اور قرآن لوگاں واسے پوری کائنات لوگاں واسے ہدایت ہے، اور لفظ ناس میرے رب نے اور تیسرے مقام تے بڑی ہستی دی طرف اللہ ذوالجلال والاکرام نے اشارہ کیتا ہے۔ آمنہ دلال علیہ السلام دیاں واریاں آئیاں اور رب دے رسول دیاں واریاں آئیاں، اور وہابیو تواڈے تے میرے پیر دیاں واریاں آئیاں، اور خاتم النبیین پیغمبر دیاں واریاں آئیاں۔ اللہ ذوالجلال والاکرام نے لفظ ناس سے نال اعلان کیتا، فرمایا کل یا ایھا الناس، او لوگو جنہ دا میں رب جڑے میرے فقیر نے، جنہ دا میں داتا ماں، او لوگو جنہ واسے قرآن ہدایت ہے، کل یا ایھا الناس، بلکہ میں تے تو تک رکھاں گا، اگے گل ودانا چاہاں گا۔ آمنہ دلال علیہ السلام دے ذکر تو پہلے لفظ ناس سے اندر تھوڑی اور وضاحت کرنا چاہنا وا۔ اللہ ذوالجلال والاکرام نے کعبۃ اللہ دا ذکر فرمایا تے کی اعلان کیتا، ان اول بیت وضع للناس وضع
للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ فرماندے نے بیت اللہ زندہ باد زندہ باد۔ اللہ ذوالجلال والاکرام نے بیت اللہ دے بارے اندر فرمایا اور لوگوں بیت اللہ جڑا وسع للناس ہے پوری کائنات دے لوگاں دا قبلہ جنہاں رب نو رب جانیاں میں انہاں نے اگر عبادت کرنی ہے تے بیت اللہ والنو کعبۃ اللہ والنو منہ کر کے نماز پڑھن گے۔ حضرات غور فرمائیے لفظ للناس دی اگر اجے بھی سمجھ نہیں آئی تے میں اور تھوڑی جی وضاحت کر دیا۔ اللہ دا قرآن بولیا کنتم خیر امۃ اخرجت للناس اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ اللہ ذوالجلال نے اس امت دا ذکر کیتا، آمنہ دلال علیہ السلام دی امت دا ذکر کیتا ہے۔ یہ امت بھی فرمایا پوری کائنات دے لوگاں دے محیط ہے، اے دی بھی حد کوئی نہیں۔ اس طرح کہو نا جنہ لوگاں دا رب عرش والا خدا وے، جنہ واسے قرآن ہدایت ہے، جنہ دا کعبہ بیت اللہ وے، اور جڑے لوگ اس امت دی اندر نے اللہ نے اونا لوگاں نو مخاطب کر کے فرمایا، اونا لوگاں دے بارے اندر اعلان کیتا، سونیا اعلان کر دیو نا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ ذوالجلال والاکرام نے لفظ ناس نال وضاحت فرمائی ہے، حضرات اصل بھی بیان فرمایا وے، اور اللہ ذوالجلال نے واضح دلیل بھی اعلان کیتا وے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نوہے مار آیا، اور نواں نبی جگتے کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اللہ اکبر۔ جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ او پھرن پیر جگتے او جیوین برساتی ڈڈیاں، او دعوے ہزارہ تے پگان وڈیاں، او پر پتھران نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، اے روڑانو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ جہانوں دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ حضرات غور فرمائی اللہ دا قرآن ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ نبی پاک علیہ السلام دی ختم نبوت تو بعد عقیدہ نوٹ فرمائیے، یاد کر کے لے جائیے۔ ایک درویش ایک فقیر آیا سی، طالب علم آیا سی، اور میں بات یاد کروانا چاہنا، آمنہ دلال علیہ السلام تو بعد آپ دی ختم نبوت تو بعد جیڑا نبوت دا دعویٰ کرے کون ہوئے گا؟ گاج کے بولو کون ہوئے گا؟ جڑا او دیتے ایمان لے آئے کون ہوئے گا؟ میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت شک کر کے او دے کولو نبوت دی دلیل منگن والا کون ہوئے گا؟ گاج کے بولو کون ہوئے گا؟
حضرات غور فرمائیے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ اللہ ذوالجلال والاکرام نے پہلے نبی انہوں نے مبعوث فرمایا تو انہوں تو بعد نبوت دی گنجائش رکھی۔ تیسری دلیل پیش کر لگا، اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے اعلان کیتا، اللہ تبارک و تعالیٰ فرماندے نے وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا وَإِبْرَاهِيمَ وَجَعَلْنَا فِي ذُرِّيَّتِهِمَا النَّبُوَّةَ وَالْكِتَابَ فَمِنْهُمْ مُهْتَدٍ وَكَثِيرٌ مِّنْهُمْ فَاسِقُونَ ثُمَّ كَفَّيْنَا عَلَىٰ آثَارِهِمْ بِرُسُلِنَا۔ اور لوگوں گل یاد کر لو، ایک رسول ہوندا ہے اور رسول دی جمع رسول ہوندی ہے۔ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر حضرت ابراہیم دا ذکر فرمایا، حضرت نوح علیہ السلام دا ذکر فرمایا، اور انہاں تو بعد آن والے نبیوں دے بارے اندر میرے رب نے فرمایا وَقَفَّيْنَا عَلَىٰ آثَارِهِمْ بِرُسُلِنَا۔ انہاں تو بعد رسول آن گے، کثرت دینا رسول آن گے۔ اللہ دا قرآن دوسرا موقع اللہ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَقَفَّيْنَا بِالرُّسُلِ۔ اللہ ذوالجلال والاکرام نے اس مقام دیتے بھی حضرت موسیٰ علیہ السلام تو بعد اے نبیاں دے آمدہ ذکر کیتا وے، تیتے بھی لفظ رسول دے نال یعنی جمع دا سیغا بولے آوے۔ حضرت نوح علیہ السلام ابراہیم علیہ السلام تو بعد بھی کثرت نال اللہ دے رسول آن گئے۔ حضرت موسیٰ علیہ السلام تو بعد بھی وَقَفَّيْنَا مِن بَعْدِهِ بِالرُّسُلِ۔ حضرت موسیٰ تو بعد بھی کثرت نہ رسول آن گئے، لیکن جدو میرے آقا علیہ السلام دیاں واریاں آئیاں، انہاں تو بعد جڑے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ دے قرآن نے کیسا پیارا مسئلہ حل فرمایا ہے۔ پہلے نبی جڑے نے انہاں تو بعد نبیاں رسولاں دا ذکر فرمایا ہے، تے دے اندر کثرت دا سیگا بیان کیتا ہے، اے دے اندر جمع دا سیگا بیان کیتا ہے۔ لیکن جدو آقا علیہ السلام دیاں واریاں آئیاں اور لوگوں نبی عیسیٰ علیہ السلام پیغام دینے پہ اپنی قوم دے لوگاں دے اندر اعلان کر دینے پہ وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ۔ میرے رب نے کیسی دلیل پیش کی تھی ہے، اوہ بدبختہ تینوں قرآن دی سمجھنا ہے تے میں تینوں کیویں مسلمان من لوا۔ اور نبی نوح علیہ السلام تو بعد حضرت ابراہیم علیہ السلام تو بعد اللہ نبیاں دے آمدہ ذکر کرن تے بالرسول دے نال لفظ جمع دے سیگے دے نال کرن، نبی موسیٰ علیہ السلام تو بعد ذکر کرن اور لوگوں جمع دے سیگے دے نال کرن۔ لیکن جدو حضرت عیسیٰ علیہ السلام تو بعد آمنہ دلال علیہ السلام دی باری آئی ہے تے اللہ نے کلے رسول دا ذکر کیتا ہے، رب نے جمع دے سیگے ہی مٹا دیتے نے۔ کوئی بات دی اندر دلیل نہ پکڑے، میرے رب نے وہاں دا سیگا بیان کیتا ہے۔ عیسیٰ علیہ السلام دی زبانی آکیا ایک کوئی رسول آئے گا، ایک کوئی رسول آئے گا، تو جدو اللہ دا قرآن آیا انہیں بھی آکے اسے رسول دی دعوت دیتی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے پہلیاں دا ذکر کیتا قرآن دے اندر، لیکن آمنہ دلال علیہ السلام تو بعد اور لوگوں کسے رسول دا ذکر نہیں، بلکہ اللہ دا قرآن کی اندر وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ وَمَا انزل من قبلی کا۔ او ایماندار متقی لوگاں دا ذکر ہے وے، او ایمان لے آنگے جڑا توڑے تے نادل ہویا ہے اور توڑے تو پہلے جو شریعت نادل ہوئی ہے۔ اللہ سونیا آقا علیہ السلام تو بعد کوئی نبی فرمایا نہیں، آقا علیہ السلام تو بعد نہ نبوت نہ رسالت و بالآخرات۔ یقین کر لو پیغمبر علیہ السلام تو بعد اور نبی کوئی نہیں آ سکتا، قیامت آ سکتی ہے۔ رب نے اعلان کیتا ہے کہ میرے آخری پیغمبر تو بعد نبوت نہیں ہوئے گی، قیامت ہوئے گی۔ قرآن دا دوسرا مقام
اللہ ذو الجلال والاکرام فرماندے نے لیکن الراسخون فی العلم منہم والمؤمنون یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک والمقیمین الصلاة والمؤتون الزکاة والمؤمنون۔ اللہ ذو الجلال والاکرام نے اس مقام دیتے بھی آقا علیہ السلام نے فرمایا سونیا جو تو آڈے تے نازل ہویا ہے اور جو تو آڈے تو پہلے نازل ہویا ہے، بعد نبی دا ذکر کوئی نہیں۔ الم تر الی الذین یزعمون انہم آمنوا بما انزل الیک وما انزل من قبلک۔ اس مقام جوتے بھی اللہ ذوالجلال والاکرام نے آقا علیہ السلام تو پہلے دی شریعت دی بات کی دی ہے، نبی علیہ السلام تو بعد کوئی شریعت ہو سکتی؟ آقا علیہ السلام دی شریعت مصدقہ یا آقا علیہ السلام تو پہلے جڑیاں شریعت ہے؟ آپ علیہ السلام تو بعد نہ نبوت ہے نہ رسالت ہے نہ کسی قسم دی کوئی شریعت ہے۔ کیوں؟ اللہ ذوالجلال والاکرام نے اصل بھی بیان فرمایا، واضح دلائل بھی بیان فرمائے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ اینیاں دلائل تو بعد جڑا بندہ اپنے اپنو نبی ہوندہ دعویٰ کرے کون ہے؟ اور جڑا او دیتے ایمان لیا کون ہے؟ ڈرو نہ، ساڑھے ملک دے آئیں دے اندر او کافر نے۔ اس واسطے جڑا نبوت دا اعلان کرے کون ہے؟ جڑا انہوں مننے کون ہے؟ جڑا میرے پیغمبر دی ختم نبوت تے ساکھ کر کے او دے کولو نبوت دی دلیل منگے کون ہے؟ حضرات غور فرمائیے، اگے بات کرنا چاہنا۔ قرآن دے اندر نبی آمدی ضرورت کدو پیش آئی ہے؟ پہلے نبی آئے نے، اینا نبیاں دے جناب شریعت نو تبدیل کر دیتا گیا آوے، اے دے اندر رد و بدل کر دیتا گیا آوے، اے اصل نہیں رہ گئی، رد و بدل ہو گیا، تبدیل ہو گیا ہے۔ آسمانی احکامات جڑے نے دے اندر تبدیلی واقع ہو گئی ہے، تغیر و تبدل آ گیا آوے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر بیان کیتا ہے پہلیاں کتاباں دے نالے حال کیوں ہویا وے؟ او دی وجہ اے وے کہ او کتاباں جڑیاں نے انہاں دا ذمہ دار یا انہاں نبیاں نو بنا دیتا گیا وے یا انہاں دے ساتھیاں نو بنا دیتا گیا وے۔ انہاں دی حفاظت دی ذمہ انہاں نبیاں دے کول ہے یا انہاں نبیاں دے ساتھیاں دے کول ہے۔ اللہ قرآن دے اندر اعلان کر دینے اِنَّا أَنزَلْنَا التَّوْرَاةَ فِيهِ هُدًى وَنُورٌ يَحْكُمُ بِهِ النَّبِيُّونَ الَّذِينَ أَسْلَمُوا لِلَّذِينَ هَادُوا وَالرَّبَّانِيُّونَ وَالْأَحْبَارُ بِمَا اسْتُحْفِظُوا مِنْ كِتَابِ اللَّهِ وَكَانُوا عَلَيْهِ شُهَدَاءَ فَلَا تَخْشَوُا النَّاسَ وَاخْشَوْنِي وَلَا تَشْتَرُوا بِآيَاتِي ثَمَنًا قَلِيلًا وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْكَافِرُونَ۔ اللہ پاک فرماندے نے تورات اے دے اندر بڑی روشنی بڑا نور سی، لیکن اے سلامت نہیں رہ سکی۔ وجہ کی ہے؟ اے دے اندر تغیر و تبدل ہویا، وجہ کی ہے؟ اللہ فرماندے نے اے دی ذمہ داری اے دی حفاظت جڑی ہے اینو میں نبیاں دے ذمہ کر دیتا، اینا دے حواری جڑے ساتھی نے اونا دے ذمہ کر دیتا۔ اس واسطے تغیر و تبدل ہو گیا، اور اس شریعت دی تصحیح واسطے نبی دی ضرورت پہ سکتی ہے، نبی آنا سی۔ اس واسطے بعد اندر نبی آمدی گنجائش آوے، اس واسطے نبی آقا علیہ السلام تو پہلے نبی آمدے رہنے کیونکہ شریعت دی تصحیح دی ضرورت ہوندی ہے، اور شریعت صرف نبی دے اتے آمدی ہے، غیر نبی دے اتے شریعت دے احکامات آمدے۔ عقیدہ مضبوط ہے، نبی علیہ السلام تو علاوہ کوئی شریعت دے احکامات واضح کر سکدا؟ تے جڑے آندے نے ہاں جی حدیث تو ہے مگر ہم ماننے والے ہیں ان کے۔ پیغمبر علیہ السلام دی ختم نبوت دے دعوے دار، نبی علیہ السلام دی ختم نبوت دے ٹھیکیدار بننے والے جس وقت اپنی زبان دے اندروں اے بات کہندے نے کہ ہاں پیغمبر
حدیث موجود ہے مگر ہم اپنے امام کی بات مانیں گے. لوگوں ختم نبوت دا پاسبان ہو سکدا؟ او دا ختم نبوت نہ کوئی تعلق ہو سکدا؟ نہیں ہو سکدا. شریعت آمدی ہے تو اللہ دے نبی دے آمدی ہے اور شریعت احکامات رو اگر وعدے کردہ ہے تو اللہ دا نبی کردہ ہے. حضرات غور فرمائیے تورات دے اندر تغیر و تبدل ہویا, اے دے اندر تبدیلیاں ہویا, انجیل دے اندر بھی یہی ہویا. لیکن اللہ ذوالجلال والاکرام نے جدو آمنہ دلال علیہ السلام نو اے پاک شریعت عطا فرمائیے, قرآن عطا فرمایا, اے دے بارے اندر نال اعلان کر دیتا, انہوں نبی دے والے نہیں کر دیتا, امت لوگاں دی سپرد نہیں کر دیتا, بلکہ آپ اعلان کیتا فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اللہ ذوالجلال فرمان دے اے میرا ذکر ہے اور اے دیاں حفاظتہ بھی میں آپ کرنا وا. قرآن دا دوسرا مقام ہے. اللہ پاک نے سو قرآن دی طرف اشارہ کر کے فرمایا لا یاتی الباطل من بین یدی ولا من خلفی تنزیل من حکیم حمید. اللہ فرمان دے نے اس قرآن دے اندر باطل داخل ہو ہی نہیں سکدا, اے دے اندر جھوٹ واقع ہو ہی نہیں سکدا. اور قرآن دا تیسرا مقام ہے. اللہ پاک فرمان دے نے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. اللہ فرمان دے دے اندر شک شبے والی گنجائشی کوئی نہیں. اور لوگوں جدو اے شک شبے دے اندر اے دے واسے گنجائشی کوئی نہیں, اے دے اندر تغیر و تبدل بھی نہیں ہو سکدا, اے دے اندر تعریف بھی نہیں ہو سکتی. اے اللہ پاک دی حفاظت دے اندر ہے. پھر جاننا پے گا کہ نبی آمدی گنجائش باقی کوئی نہیں. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا. میرے پیغمبر دی ختم تو نبوت تو بعد جیڑا نبی ہوندا اعلان کرے کون ہے, جیڑا ہودا ساتھی بنے کون ہے, جیڑا اچھی آواز نعرہ مار کے للکار مار کے آکے اللہ میں دعا کرنا انہوں سونے پیغمبر دی زیارت نصیب فرما. جیڑا ختم نبوت تو بعد اے پیغمبر علیہ السلام دی ختم نبوت تو بعد نبوت دا اعلان کرے گج کے بولو کون ہے, جیڑا او دے پیچھے چلے کون ہے, جیڑا میرے پیغمبر دی ختم نبوت دے اندر سا کر کے اور دوسرے گارے نبی دے کولو نبوت دی دلیل منگے گج کے بولو بھی کون ہے. اللہ اللہ اللہ. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. میرے پیغمبر علیہ السلام آپ دا ایک منصب ہے, آپ دا ایک شان ہے, آپ دا ایک مقام ہے جڑا دوسرے نبیوں نو نہیں ملیا. جدی وجہ تو نبی آمدے سن او کیڑا کہ پہلے کسے نبی دے اتے بھی دین مکمل ہویا, شریعت مکمل ہوئی. جنہ دا ایمان ہے وہ بولو, جنہ دا ایمان نہیں وہ بے شک نہ بولو. میرے پیغمبر علیہ السلام تو علاوہ کسے نبی دے اتے شریعت مکمل ہوئی, ایک کدے تے مکمل ہوئی ہے. اور کسے چیز دی تکمیل واسطے اگر مسجد مکمل نہیں ہوندی اینو مکمل کیتا جاندہ نا, اینو غیر مکمل چھوڑیے تے لوگ تانے دین دینے گلہ کر دینے ملکو اوہ اینا روپیہ تو اٹھے کول اینا مال جے تے آدھ جی چھڑ چھڑے آجے. تُسی اپنی مسجد نہ مکمل نہیں چھوڑ دے, پر جنی دیر تک رہا مکمل ہندی نہیں انہی دیر تک رہا سمان امدہ ہی رہندہ ہے. جنی دیر تک رہا مکمل ہندی نہیں ضرورت دیاں چیزاں آندیاں رہندیاں نے. اللہ دے نبی علیہ السلام تو پہلے لوگوں شریعت مکمل نہیں ہوئی, اس وقت سے اللہ دے نبی آمدے رہنے. لیکن جدو آمنہ دلال علیہ السلام آگے نے اللہ ذوالجلال والاکرام نے نبوت عطا فرمائی ہے, نبوت دے اندر شریعت عطا
فرمائی ہے شریعت احکامات نو واضح فرما دیتا وے آخری ویلے نے اعلان کر دیتا وے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ ذوالجلال والاکرام نے دین اسلام نو مکمل فرما دیتا تے جدو دین اسلام مکمل ہو جائے جدو کسے چیز دی تمیرات مکمل ہو جاندیاں نے اوتے پھر ایکسٹرا سامان رکھن دی جگہ نہیں ہوندی اگر رکھیے تے فضول ہوندیاں نے آندے نے مولوی جی سیمنٹ کی کرنا جے سین دے اندر برا لگدا پیا اٹاں کی کرنی جے برا لگدا پیا اے ریت مسجد سین چ بری لگدی ہے پئی اسی طرح میرے رب نے اور شریعت نو مکمل فرمایا ہے آمینہ دلال علیہ السلام دیتے آقا علیہ السلام دی ختم نبوت تو بعد اے لوگوں جڑا نبوت دا اعلان کرے گا ایسے طرح ہی برا ہوئے گا جویں مکمل تعمیرات تو بعد کوئی چیز تانوں بری لگ دی ہے اللہ ذوالجلال نے اصل بھی بیان فرمایا ہے اور دلیل بھی بیان فرمائی ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا پھر ابھی کیویں کسے ہور نو من لئیے کیویں کسے غیر نو من لئیے ماشاءاللہ اہلوں وسالل اب دیکھو حضرت امیر صاحب تشریف لے آئے ختم نبوت دے ہوکے سی دے رہے اے ساڑی کان دے تھبکی مار دینے دعا کرو اللہ سے تو عافیت والی لمبی زندگی عطا فرمائے مولانا عبدالحفیظ مظہر صاحب الحمدللہ انہاں نے ختم نبوت دے چنڈے نو 4 چاند لگائے نے دعا کرو اللہ برکت عطا فرمائے اللہ عزت دے اندر برکات دا نزول فرمائے حضرات غور فرمائیے آمینہ دلال علیہ السلام آئے ساریاں خوبیاں لے کے آئے اللہ نے سارے کمالات عطا فرمائے آپ نے تاج بھی عطا فرمایا آپ علیہ السلام نو جمال بھی عطا فرمایا رب العالمین نے اخلاق دے اندر بھی آلہ بنایا کردار دے اندر بھی آلہ بنایا اور لوگوں کیویں کسے غیر نو من لئیے اور ساڑھا تے حوصلہ ہی نہیں پیدا ماذا تے دہورو وما آتینا بمثلہ ہی وَلَقَدْ عَطَافَ عَجَزْنَا ان نظرائے ہی مدتہ گزر گئیا عرصے بیت گئے آپ جیسا کوئی نہیں آیا تے جدو آپ آگے پھر آپ جیسا کوئی آ سکدا کوئی آئے گا کوئی آیا تے میں ذرا محبت کا اظہار کر دیا آگے آسون کملی دی چم مار کے ایکو تھوڑی کھولو آگے آسون کملی دی چم مار کے اج دیا راواں بڑے ویکھ دے رہ گئے آگے آسون کملی دی چم مار کے اج دیا راواں بڑے ویکھ دے رہ گئے آگو دی چکیاں حلیمہ نے سرکار نو آگو دی چکیاں حلیمہ نے سرکار نو اوہ نہ سنبھالے کھڑے ویکھ دے رہ گئے آگے آسون کملی دی چم مار کے اج دیا راواں بڑے ویکھ دے رہ گئے نہ مکڑا نہ مکڑے دا دل ویکھ دے او میرے اللہ تے بندیاں دا دل ویکھ دے آکو جیانو وی گل لا وے میرا نبی اکالیانو بھی گل لا وے میرا نبی حسن والے کھڑے ویکھ دے رہ گئے آگے آسون کملی دی چم مار کے اج دیا راواں بڑے ویکھ دے رہ گئے اور رات معراج دی سوناک سا گیا اور رات معراج دی سوناک سا گیا انہوں مسلط کیتا سی رب نے کھڑا
اج امامت کرائے، اج امامت کرائے گا میرا نبی، اج امامت کرائے گا ساڈا نبی، اج امامت کرائے گا میرا نبی۔ انبیاء سارے کھڑے ویکھ دے رہ گئے، سونا کملی دی چم مار کے اج دیا راواں بڑے ویکھ دے رہ گئے۔ خوش بخت سی کلی ابو ایوب دی، خوش بخت سی کلی ابو ایوب دی، اج تھے ٹھہری جڈا چی میرے محبوب دی۔ خوش بخت سی کلی ابو ایوب دی، اج تے ٹھہری جڈا چی میرے محبوب دی۔ نیویاں دا پرونا اے ماڑیاں دا پرونا اے میرا نبی، اے ماڑیاں دا پرونا اے ساڈا نبی۔ کوٹھیاں والے چڑھے ویکھ دے رہ گئے، آ گیا سونا کملی دی چم مار کے اج دیا راواں بڑے ویکھ دے رہ گئے، آ گیا سونا کملی دی چم مار کے۔ آخری جملے بڑی محبت دینا سماعت فرمانا، آ گیا سونا کملی دی چم مار کے اج دیا راواں بڑے ویکھ دے رہ گئے۔ اوہ دا بچپن سونا تے جوانی سونی، اوہ دا بچپن سونا تے جوانی سونی، او دی غربت سونی تے سلطانی سونی، اوہ دا بچپن سونا تے جوانی سونی، او دی غربت سنی تے سلطانی سنی۔ سچے امتی بخشائے، سچے امتی بخشائے گا میرا نبی، سچے امتی بخشائے گا ساڈا نبی۔ جھوٹے عاشق کھڑے ویکھ دے رہ گئے، آ گیا سونا کملی دی چم مار کے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ آخری بات تے سماعت فرما لو تے بات مکاوا۔ اللہ دے قرآن دے اندر ایک شک ہے نبی دے آمدی ہو کیڑی؟ اللہ دے نبی موسیٰ علیہ السلام اپنے رب کو التجا کر دینے پہ دعا کر دینے اختصار چاہنا وا۔ اللہ سونیا مینوں مدد واسطے ساتھی چاہیے داوے، ایک نبی چاہیے داوے۔ اللہ ذوالجلال والاکرام نے حضرت ہارون علیہ السلام نو نبی بنایا وے، اور حضرت ہارون علیہ السلام نبی بنے نے۔ حضرت موسیٰ علیہ السلام دی زندگی دے اندر حضرات باقی دلائل میں پیش کر چکی ہاں، آخری بات تے میرا سلام لیکن توجہ دے نال اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دے کولو دعا کیتی ہے، اور دعا کیتی اللہ ذوالجلال والاکرام نے انہاں دے پائی نو نبی بنا دیتا وے، لیکن اے بھی نبی بنیا تے نبی دی زندگی دے اندر حضرت موسیٰ علیہ السلام دی زندگی دے اندر۔ اور لوگوں اگر اس دلیل نو لے کے اگر کوئی آکے کہ آقا علیہ السلام تو بعد بھی نبی آ سکتا ہے، میں نہیں مندہ اگر نبی آنا ہوندا میرے آقا علیہ السلام دی زندگی دے اندر ہوندا۔ جدوں میرے پیغمبر علیہ السلام نے حضرت علی المرتضیٰ نو فرمایا سی اختصار دے نال غزوہ تبوک دے موقع تے پیچھے چھوڑ کے فرمایا انت منی بمنزلتی
हारून मिन मूसा। ऐ मेरे प्यारे अली जी, तुहानू मैं इत्थे छोड़ के जा रहा, असी मैदान जंग दे अंदर जा रहे हैं। हजरत अली अर्ज करदे ने सोने मैनू इत्थे छोड़ के जा रहे हो। अली दा जी करदा मैदान कारदार दे अंदर तलवार दियां खेडां विखावा, तलवार दे नाल दुश्मन ते वार करा। जगां दे पीर फरमांदे अली इस मुकाम दे ते तू राजी नहीं, तू मेरे वास्ते नहीं है। अज मैं हजरत मूसा अलैहि सलाम वास्ते हजरत हारून अलैहि सलाम सन, लेकिन मेरे पैगंबर अलैहि सलाम ने नाल वदात फरमा दी थी, ए अली मूसा अलैहि सलाम तो बाद हारून नू नबूवत मिली है। इल्ला ला नबूवा ला नबी आबादी इल्ला लैसा नबूवत आबादी। मेरे पैगंबर फरमांदे ने अली मुकाम इंज दा ही है, लेकिन नबूवत कोई नहीं। लो कान आबादी नबी लकान उमर। मेरे आका फरमांदे मेरे तो बाद अगर नबूवत की गुंजाइश हुंदी ते हजरत उमर नबी बंदे, लेकिन लोगों आका इस्लाम तो बाद नबूवत की गुंजाइश बाकी। मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलुल्लाहि व खातमुन नबिय्यीन व कानल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी खत्म नबूवत तो बाद जेड़ा नबूवत दा ऐलान करे कौन होएगा? वजीराबादियों गज के जवाब दे दियो, गल छड्डा नहीं ते मैं नहीं छड्डना। मेरे पैगंबर अलैहिस्सलाम दी खत्म नबूवत तो बाद जेड़ा नबूवत दा ऐलान करे कौन होएगा? जेड़ा ओदे ते ईमान ले आए कौन होएगा? मेरे पैगंबर दी खत्म नबूवत ते शक करके उस झूठे नबी कोलो नबूवत दी दलील मंगन वाला कौन होएगा? अल्लाह ऐसे अकीदे ते जिंदा रखे, ऐसे अकीदे ते मौत दे। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।